میں قربان جاواں اللہ دی قسم کوئی ایسا صحابی نہیں جدے نال میرے پیغمبر پیار نہ کر دے ہون، جدے نال میرے پیغمبر محبت نہ کر دے ہون۔ گل صحابہ دی آئی ہے تے میں دل دے ہتھوں مجبوراں، آقا چن تے صحابہ تارے، اچھی کو سبحان اللہ، صحابہ دی گل تے ڈیٹلی سبحان اللہ کہ او میرے نعرے دی لوڑ کوئی نہیں، صحابہ دی عظمت دان نعرہ مارو۔ آقا چن تے صحابہ تارے، تارنے او جنتی سارے، آقا چن تے صحابہ تارے، تارنے او جنتی سارے، کردائے قرآن اشارے، کردائے قرآن اشارے، بڑیاں اچھیاں خستیاں نے، صحابت رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے، اے تاں بول دیاں نے، بے دیاں آلے ہو، کھنگرا لے ہو، ہاتھیں آلے ہو، تسی کیوں نہیں بول دے ہو، چی کو سبحان اللہ۔ آقا چن تے صحابہ تارے، تارنے او جنتی سارے، کردائے قرآن اشارے، کردائے قرآن اشارے، بڑیاں اچھیاں خستیاں نے، صحابت رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے، رب دی خاطر نبی دی خاطر، رب دی خاطر نبی دی خاطر، سولیاں تے چڑھ گئے نے، آہد آغد دی صدا نہیں چھڑی، کولیاں تے سڑ گئے نے، سن کے آکھٹ قدماں دی وچ، سن کے آکھٹ قدماں دی وچ، جنتی غوراں خس دیاں نے، صحابت رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے، اور پیار نال جملہ سماعت کرنے والا، چل مدینے مزار تک لے، او سبحان اللہ، چل مدینے اللہ تینو لے دے تے اتھی رکھ لے، چل مدینے مزار تک لے، یار نال تو یار تک لے، چل مدینے مزار تک لے، یار نال تو یار تک لے، صدیق نو با وقار تک لے، عمر سغنا جرار تک لے، عمر سغنا جرار تک لے، کنج محبتاں رس دیاں نے، صحابت رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے، میں قربان جاواں نبی پاک دے تینے صحابی نبی پاک دی نظر دے اندر پیارے، لیکن نبی پاک نے اس بچی دی کفالت دیاں ذمہ داریاں حضرت جعفر تیار نو دے دیتیاں، نالے میرے پیغمبر نے